السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time جے تے ٹائم 10:30 ہو چلے نیں۔ تے باقی جن کہ پہلاں جیہڑے ولاگ ویہندے نیں، اوہناں نوں تے پتہ ہی ہووے گا کہ کل میں آکھ رہیا ساں کل والے ولاگ چ کہ اسی راتی پانی لاں دے، بڑا راتی بجلی بند ہو گئی ساجے۔ تد واسطے جیہڑا نا راتی کوئی نہیں سی موٹر چلائی، فیر ہن صبح آ کے چلائی ساجے تے اوہ کیہڑا کل ہی پرلا پیچ گیا سی۔ تے اج ایس کیارے چ پانی لایا ہجے تے ایہہ وی جیہڑا نا اوہ جتھے جتھے بنگلے نیں نا، اوتھے اوتھے تک پانی اپڑ گیا۔ تے ہن دھیان مارن چلے آں کہ پانی کتھے تک اپڑیا ہے۔ تے جے پانی جیہڑا نا ہو گیا وے، فیر ایس کیارے چ پانی لانے آں۔ ہاں بھئی، ایہہ آلا کیارا تے پیچ گیا جے، ہن ایس کیارے چ نکا لانا وے، تے کہی لینے آں تے نکا لانے آں دوجے کیارے چ، تیجے چ مطلب کہ، کیونکہ ایس کلے چ جیہڑا ترے کیارے بنائے نیں، دو پیچ گئے نیں، ہن تیجے کیارے چ جیہڑا نا نکا لانا ہے۔ ایہہ پئی جے کہی تے ہن کہی لینے آں تے نکا لانے آں۔ اوہ تاں سورج لشک پیا، اج دھپ نکل آؤنی۔ اے شاماں نوں پی آ کے ہی جاؤ گے؟ ہاں جی، میں کل پیا۔ کل بجلی نہیں سی نا کم دتا۔ ہاں بھائی، جیہڑا نا پانی ادھا کو کیارا ہو گیا جے اگلا وی، تے باقی دھپ نکل آئی اے، موسم صاف ہو گیا جے۔ اتوں ایہہ تھلے ماڑی ماڑی دھند ہے وے اے، تے باقی ساڈی صلاح بن گئی، گھوڑی نوں اج فیر باہر کڈھنے آں۔ ایہہ رسی پئی جے، رسا پانے آں گھوڑی نوں باہر کڈھ کے، کھنکنا وی مارنے آں، پورا فل تیار کرنے آں تے فیر ایہدے تے تھوڑا جیہا ہوٹا لینے آں تے چس لینے آں۔ کیوں بھئی مجنوں، توں اج فیر اندر ہی ایں؟ لو بھئی، گھوڑی کڈھ لئی جے تے ہن ایہہ ہیٹنی شیٹنی مار لئی سو، نالوں نال گھاہ کھا لیندی اے چٹ کے۔ فیر ایہنوں کھنکنا کھنکنا مارنے آں تے پورا ریڈی کرنے آں، فیر تاڑی شاڑی پانے آں، اک چھوٹا جیہا فیر ہوٹا لینے آں۔ اتے بہنا وے۔ کیا باؤ اینوں؟ چلو۔ کر گوڈا توں کر۔ او لے۔ چلو، مار دے چھال۔ آئے۔ بہہ گئے، بہہ گئے، ٹینشن نہیں لینی۔ انجی گل۔ بس ڈگیں دی۔ ہاں بھائی، گھوڑی نوں کدے کڈھیا نہیں جے نا، تد واسطے ذرا اڑی کردی اے ایس پاسے تے۔ جے ادھروں دی کھڑو نا، فیر ٹر جاندی اے۔ پر طیب آہندے نیں میں نکا جیہا ہوٹا ہی لینا اے۔ تے ہن اوہ اوتھوں آؤندے نیں تے فیر تہانوں وکھانے آں گھوڑی دی ٹور شور۔ تے باقی اتھوں تراہ تروہ کے اگاں گھل ہڑیے۔ واہوا چر بعد طیب وی بیٹھے نیں تے گھوڑی وی واہوا چر بعد ہی نکلی اے۔ مطلب کہ طیب واہوا چر بعد ہی بیٹھے نیں گھوڑی تے۔ میں کل پرسوں بیٹھا ہاں، ماڑا جیہا ہوٹا لیا سی تے چیک کرو ٹور۔ بس۔ آئی انجے۔ آ جا تیرے۔ کریالے دی کونی نا سمجھ۔ ہاں، تے فیر وی ہوندی اے تینوں، تے فیر ڈر وی آ جاندا۔ ڈر نئیں، کریالے دی نئیں نا جاچ۔ ایہہ اونج کن کھڑی اتاں ہوندی اے، میں کھچنا تے اتاں ای چڑک تے۔ احمد بہنا ہوئے گا۔ ویڈیو بنانی اے شارٹ۔ آئے۔ ویڈیو فیر میرے اتے بہہ جا تے اگوں پھڑ کے رکھ۔ انج ای ہونا ہن۔ ایتھے کھچ وجدی۔ احمد بہہ۔ او بہہ، کجھ نئیں آہندی۔ توں بہہ، ہاں، اوہ تے نئیں بہندا میں۔ اچھا۔ آ جا۔ چل تینوں تے درنگا کڈھاں تیرا۔ ہاں۔ چلو جی، تیب چاڑھو سو۔ او لے۔ آئے۔ ویکھ، ڈردا پر نبض ایہدی تیز ہو گئی اے۔ چھڈو سہی۔ ویکھیو تیب ہن اک جمپ مارنا ایہنے تھلے۔ منہ ویکھو۔ او لے، او لے۔ ایہہ لو۔ چل، ایہہ گل اے۔ ویکھیا، پھڑ لیا، درنگا نکل جے بھاویں۔ ایہہ جاچ نئیں نا۔ ساہ سک گئے سو انج۔ تے بہنا کیہڑا سوکھا کم اے، اپنے آپ نوں گھٹ کے رکھنا۔ ڈک لیا سو۔ بس، بس، بس۔ ہائے۔ کرنٹ اے ایہدے چ بڑی۔ بس۔ تے تیری نکل گئی اے۔ بس، بس۔ اوئے اصل ایہہ پہاڑ وی چھڈ دیو جی۔ ہن تے نئیں، ہاڑ واڑی تے نئیں۔ بس، بس، بس۔ بھج پین لگی اے۔ تیرے والا ہن کم ہو گیا۔ اج بھابی نے نئیں دتا۔ ہاں، ہاں، ایہہ عادت نہ پوری۔ سائیڈ والی نئیں، اتوں پھیر سواں۔ آہاں، نیڑیوں پھڑنا کڑیا ذرا۔ میں نیڑی پھڑیا۔ کونی بھابی والی وی کونی ٹردی پئی۔ میری والی ٹری اے۔ چس ہوندی اے اوتھے بہن دی، صحیح گل اے۔ تراہ تیرے نکل گئے ہن۔ او میں بیٹھا پہلی واری آں، مینوں تے نکلنا سی۔ اج ہور طرح ہی کٹی اے، نہ ٹردی اے کوئی غلط طرح دی۔ پتہ نئیں۔ لو ہاں بھائی، جیہڑا نا گھوڑی توں ٹالی لیا جے۔ تے گھوڑی نوں ہن چھڈ چھڑیا جے، چیک کر باہر کھلیاں۔ ہے ہے، چلو اٹا تے لے لیا، ہن جھٹ کے گھاہ کھا لے تھوڑا تھوڑا، ساریاں ہی لے، کیونکہ ساریاں دے دل پیا کردا سی اٹا لینے تے، تے فیر اساں چوکھی لمی نہیں کھڑی کیونکہ گھوڑی تھک جانا سی۔ تے مجنوں صاحب چیک کرو اندر ہی جے۔ ایہہ مجھاں دا موتر شوتر ہوندا نا، اوہ ڈیرے والیاں دا کھال ایتھوں لنگھدا وے، تے اسیں جیہڑا نا ایہدے وچ سارا روڑ راڑ چھڈنے آں۔ تے اوہناں ہن لانا پانی، تے پانی ویکھو نا ایس کنک نوں لایا، اوہناں اگلی نوں لانا تے ایہہ کھال چوں لنگھانا۔ اساں آکھیا چلو کھال صاف کر چھڑیے، کیونکہ جیہڑا نا ایویں کوئی مسئلہ اوہناں نوں نہ ہی بنے تے چنگا۔ تے سعد صاحب کہی پھڑ کے لگ گئے نیں۔ ہن سعد صاحب آہندے نیں میں کلیم کر چھڈنا۔ ہن ویکھو کی بندا اے تے کی نہیں۔ تھوڑا جیہا ایہہ اک دو سائیڈاں نیں، اک ایہہ تے اک اوہ، فٹافٹ کرنے آں۔ تے طیب ہوری ہن پٹھے کترن لگے نیں۔ تے شہاب صاحب لین گئے نیں پٹھا، احمد صاحب وی نال پٹھا پئے لیاؤندے نیں۔ تے کل لیاؤنے نیں اساں پٹھے وی، تے پٹھے کل لیاواں دے وی چھوٹے نیں ایہہ پٹھے، اوہ وی تھوڑے تھوڑے وڈھنے نیں۔ ہاں بھئی، آہ ساڈا گوہا شوہا ٹرک شرک کڈھ چھڑیا۔ ہن ایہہ اگوں اوہناں نے آپوں ہی صاف کرنا، اگوں تے اونج ہی خراب ہویا کھال۔ تے ایہہ جیہڑا ساڈا بندا سی، اساں اوہ کڈھ چھڑیا۔ تے طیب ہوری پٹھے کترن لگ گئے نیں۔ میں چیک کرو، مجھاں دیاں کھرلیاں ویہلیاں پئیاں نیں، ہن ایہناں نوں پٹھے کتر کے پانے نیں۔ ٹائم وی 1 ہو گئے نیں تے 2 وجے مجھاں نوں پٹھے پا دینے نیں، فیر 3:30 جیہڑا نا ایہناں دیاں دھاراں کڈھنیاں۔ تے باقی پنڈ مستری لائے نیں، لگے نیں۔ جے ٹائم لبھا تے جا کے تہانوں وکھاں دے کنا کو کوئی کم کیتا نیں تے کی کوئی حساب کتاب اے۔ نکل آئی آ، نکل آئی آ۔ ہاں بھائی، پٹھے کتر چھڑے جے تے جیہڑا پانی وی ہو گیا اے، اوس کیارے چ اودوں اگلے چ لا چھڑیا۔ تے باقی میں چلا ہن پنڈ، تے پنڈ جیہڑا مستریاں ول وی دھیان مارنے آں تے باقی کھال شال صاف ہو گیا، چیک کرو۔ بھائی ہن چلنے آں پنڈ تے چل کے ویہنے آں کنا کو کوئی مستری دا کم کیتا اے، نیاں توتاں آؤندے وی نیں کہ نہیں۔ ہن چل کے ویہنے آں آپوں وی تے نال وکھانے آں تہانوں وی۔ گھوڑی وی ہے باہر ہی کھلی چھڈی اے، جیویں پٹھے پان دے گھوڑی نوں فیر اندر واڑ چھڑاں دے۔ لگے نیں کہ؟ ادھی بوری سیمنٹ چاہیدا۔ بس ایہہ ادھی بوری ہوئی اے، نہیں تے۔ ہاں بھائی، پنڈوں آ گئے جے تے روٹی شوٹی لیاندی سی، کھا لئی جے۔ تے باقی دھاراں دا ٹائم ہو چلا اے تے گھوڑی نوں پانی وہایا اے۔ تے ہن جیہڑا نا ایہہ وی پیاں ویہندیاں ہن، ایہناں نوں وی نال ڈاہن لگ گئے نیں احمد صاحب۔ کیوں بھئی، انج ہی گل اے۔ تے پٹھے شٹھے وی مجھاں نوں پے گئے نیں ساڈے آؤندیاں نوں، تے مستری لگے ہن۔ کوئی دو ترے واڑ لائے نیں، نینہہ توں شروع کیتی نیں۔ تے ویہنے آں کنا کو کوئی اج کم مکاندے نیں، اونج ہے تے ڈھلے نیں کہ نہیں؟ مستری ڈھلے نیں، پورے ڈھلے نیں۔ چھ، چھ، چھ۔ تے گھوڑی وی اندر واڑ چھڑی جے، گھوڑی نوں وی پٹھے پا چھڑے نیں۔ کتے کتا رکھے۔ ہاں بھئی، تساں ویکھیا ہونا کہ ساڈی سویٹی جیہڑی اے نا نال جا رہی اے سکوٹر دے۔ تے باقی اوہ سسٹم اے جے، اوہ ایہہ پئی آؤندی جے۔ نس آئی اوہناں کولوں، اوہ کھلوتے جے اوہ۔ ایہہ آ گئی جے۔ اصل چ جیہڑا نا ساڈے کول دو کتیاں نیں تے اوہناں چوں اسیں اک دے چھڑن لگے آں تے اوہ اونجے ہی دین لگے آں اوہناں نوں۔ تے باقی ہن ویکھو کی بندا اے۔ اوہ نس آئی اے، کلے بندے آئے آ کلا، تے اوہ جاندی نہیں پئی۔ پھڑ گھتی اے فیر، کتی پھڑ گھتی اے وچاری۔ روٹیاں ہی کھانیاں سو۔ ایتھے وی کھا لینیاں، پر ساڈے کولوں ہن چوکھیاں تے نہیں نا پیندیاں، دؤں نوں دؤں نوں تے نہیں پیندیاں۔ احمد دی لاڈلی سی۔ ہے احمد؟ ہے احمد؟ او لے سو، او لے سو، او لے۔ کم خراب ای آ۔ غصہ چڑھ گیا نا کتی نوں۔ احمد، چیتا تے نہیں آؤندی؟ ایہہ اڑیے نیڑے ای اے، نال والے پنڈ اے۔ نہیں بند کرنا۔ لے بھائی، طیب ہوراں دھاراں کڈھنا شروع کر چھڈیا جے۔ لے بھائی، باقی کتی تے ٹر گئی اے ساڈی، کیونکہ دو ہو گئیاں ہن، دوویں وڈیاں، تے اوہناں روٹی نہیں سی پیندی، تد واسطے دے چھڈی اے۔ تے اوہ پراں پنڈ اے، اوتھے ای اے۔ چوکھی دور نہیں گئی، اونج اوہناں نوں وی، بھائی ہوراں نوں شوق سی، تے طیب آکھیا، "چلو تسی لے جاؤ۔" تے تد واسطے کتی دے چھڈی اے، باقی ہور کوئی مسئلہ نہیں سی۔ تے اونج جیہڑا نا ساڈے کول پہلاں وی اک کتی ہے سی، تے ایہہ اساں آکھیا چوکھیاں ہو جاندیاں نیں تے فیر سانبھن ذرا اوکھا ہو جاندا اے کم۔ تد واسطے کتی دے چھڈی اے۔ تے ہن ویکھو کی بندا اے۔ لے تے گئے نیں، اک واری چھوٹا ای سی۔ ہن ایہہ کٹا کھولنے آں تے جیہڑا نا مجھ ایتھے چھڈنے آں، چھڈ کے تے ددھ چونے آں۔ پی لے، پی لے۔ تاں بھئی ہن فٹافٹ دھاراں کڈھ لئیے، کیونکہ دودھی صاحب نوں ددھ وی دینا اے نا تد واسطے۔ تے جیہڑا دو واریاں پٹھیاں دیاں کتر لئیاں نیں، آخری واری واسطے پٹھے ہے نیں، تے کل پٹھے وی لین جانے نیں۔ تے باقی آخری کیارے چ جیہڑا نا پانی لا چھڈیا، مطلب کہ جیہڑا اج جنا کو پیانے نیں، دو کیارے رہ جانے نیں، اوہ کل پیا لاں گے۔ ہاں بھائی، مجھاں شجھاں چو چھڈیا جے، دودھی صاحب نوں ددھ وی دے چھڈیا۔ تے باقی کم ہو گیا۔ پانی وی ادھیاں مجھاں، اوہناں نوں، کٹیاں نوں تہاڈے سامنے اس ٹائم ڈاہ چھڈیا سی۔ بس ہن جا کے جیہڑیاں کٹیاں شٹیاں رہندیاں نیں، اوہناں نوں پانی ڈاہنا اے تے آخری واری پٹھیاں دی کترنی اے۔ تے ادھر چیک کرو، ایہناں وی پانی لایا اے۔ ہن چلنے آں تے چل کے پانی ڈاہنے آں۔ بھائی، کٹیاں نوں پانی ڈاہن لگ گئے آں، آ کے بھانڈے شانڈے دھو لئے جے۔ تے طیب جیہڑا نیں اوہ مجھاں نوں پئے ڈاہندے نیں تے شہاب صاحب پٹھا لیا کے تے دھرن لگے جے۔ تے ہن جیہڑا نا مجھاں نوں پانی شانی ڈاہ کے تے فیر کترنے آں پٹھے، پٹھے کتر کے تے فیر ویہلے، بس مجھاں اندر بنھنے والا کم رہ جانا۔ آ پین لگیاں نیں پانی، ایہناں پی لیا جے۔ تے احمد صاحب نالو نال ہن پٹھے پان لگے نیں حویلی والیاں نوں، تے فیر اندر پٹھے پانے جے، تے اندر فیر پٹھے پے جانے نیں، فیر بس مجھاں نوں اندر بنھنا۔ ایہناں نوں تے پانی شانی دے گئے۔ ہاں بھئی، پانی میں تے ڈاہ آیا کٹیاں نوں، تے میں آیا پانی ول دھیان مارن۔ تے چیک کرو، پانی ایتھے تک ای اپڑیا جے، تے اگاں تے پانی اپڑیا کوئی نہیں۔ تے میں مارن آیا دھیان بنی ول۔ اجے تک تے کم ٹھیک ای اے۔ اوئے ہوئے۔ ہاں بھائی، طیب پٹھے کترن لگے جے، تے جیہڑا نا ونڈا لیاؤنے والا اے تے ددھ گھر کھڑنا میں۔ تے جیہڑا نا ہن لیاؤنا ونڈا، تے میں تے احمد صاحب چلے آں ونڈا لین۔ لو ہاں بھائی، ونڈا لے آندا جے، تے باقی طیب ہوری پٹھے کترن لگے نیں، تے اسی ہن مارنے آں بنیاں ول دھیان۔ اجو ایہہ بالکل ٹھیک اے بنی، بنیاں تے ای سانوں خطرہ ہوندا اے۔ ایتھوں وی ٹھیک اے، مٹی شٹی اگے پئی اے ایتھوں۔ تے باقی کم شم ہو گیا، اپنی اج کتی وی ٹر گئی اے ڈیریوں۔ چیک کرو، بس ایہہ پانی آ، اوہ اوتھے تک اپڑنا اے تے کم ہو جانا اے یار۔ ایہہ والا پانی چھیتی اپڑدا نہیں۔ پچھلے کیاریاں چ پانی چھیتی ہو گیا، پر لے کیارا جیہڑا نا اچا نہیں میں۔ پچھلی واری اساں اوہ لیول کڈھائے سن تے ایہہ کوئی نہیں ہن کڈھائے۔ مستریاں نے وی کوئی کندھ بنا لئی سی تے ہن مستری چھٹی کر چلے ہن پنڈ، تے ویکھیا تھوڑا جیہا دھیان وجیا لنگھدیاں لنگھدیاں۔ باقی بنی وی ساڈی سیٹ اے۔ تے مستری چھٹی کر چلے ہن تے اوہ ہن چھٹی کر گئے نیں تے کوئی تھوڑا تھوڑا کم کیتے ای ہن۔ بہرحال جنی کو سپیڈ اسی آہنے آں نا، اونی کو سپیڈ اوہ نہیں پئے ماردے مستری۔ تے باقی کوئی نہیں، تھوڑا تھوڑا کر کے چلو بنا چھڈن کندھ شندھ، نینہہ شینہہ بنا چھڈن تے اک چنگی گل اے۔ تے باقی کم شم ہو گیا ڈیرے دا۔ تے ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ ایہہ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر شیئر کر، غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔